ہے لیکن بیٹے نو قربان کر چھڑیا، میری فاطمہ راضی رہے، میں غم برداشت کر لواں انشاءاللہ۔ اگلے جمعے ٹائم تھوڑا ہے تے 12:15 بجے دے قریب الحمدللہ بیان شروع کر دیاں گا، کچھ سنو گے تو انشاءاللہ بڑا سرور آئے گا۔ نعرہ رسالت، نعرہ حیدری۔ خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو، حق باہو سچ باہو۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا افضل ہے کونین میں، افضل ہے کونین میں گھرانہ حسین کا، افضل ہے کونین میں گھرانہ حسین کا، سلطان انبیاء ہے نانا حسین کا، سلطان انبیاء ہے نانا حسین کا، ایک پل کی تھی حکومت آئی یزید کی، ایک پل کی تھی حکومت
آئی یزید کی صدیاں گزر گئی ہے، پھر بھی زمانہ حسین کا، صدیاں گزر گئی ہے، پھر بھی زمانہ حسین کا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام پیش کرنے تو بعد اللہ کریم نے اس آیا کریمہ دی اندر اپنے پاکیزہ بندیاں دے اوصاف بیان فرمائے۔ فرمایا التائبون توبہ کرنے والے، العابدون عبادت کرنے والے، الحامدون میری تسبیح اور میرا ذکر، میری تحلیل اور میری یاد کرنے والے، نسائحون فرمایا روزہ رکھنے والے، الراکعون فرمایا سجدہ کرنے والے، الآمرون بالمعروف والناہون عن المنکر فرمایا نیکی دیا حکم کرنے والے، برائی تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ فرمایا پھر اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے، اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے۔ اللہ فرماندا ہے جدے وچ اینے اوصاف ہون، جدے وچ اینیاں صفتاں ہون، نہ کوئی توبہ کرنے والا ماں نے دنیا تے جمنا ہے جس طرح دی توبہ حسین دی ہے، نہ ماں نے کوئی ایسا عابد جمنا ہے جہو جی عبادت حسین دی ہے، اور نہ ہی کو ماں نے ایسا لائل پیدا کرنا کہ جی تسبیح و تعلیل اور ذکر فکر اور جنہ دی صوم و صلاۃ اور ارکان اسلام دی جڑی پابندی ہے وہ ماں نے کوئی ایسا لال دنیا تے نہیں جڑیا۔ فرمایا العامرون بالمعروف والناہون عن المنکر فرمایا نیکی دی تلقین کر دینے اور برائی تو منع کر دینے، فرمایا والحافظون لحدود اللہ اور اللہ دیاں حداں دی حفاظت کرنے والا۔ اللہ فرمایا وبشر المومنین اونا مومنہ نو میرے والو خوشخبری ہے جنہ وچ اے اوصاف حمیدہ ہون، جنہ دی اندر اے اوصاف حمیدہ ہون۔ حضرات محترم عرض کرنا سیدنا امام حسین علیہ السلام آپ دا دنیا دے اتے آن دے نالی آپ دی شہادت دی بھی خبر مل گئی، شہادت دی بھی خبر مل گئی۔ امام علی مقام فرماندے نے جدو حاکم مدینہ یزید بر سرے تخت آیا، یزید بر سرے تخت آیا تے انہیں اے مطالبہ کیتا اور حقیقی معنی دی اندر مطالبہ کی سی کہ عبداللہ بن عمر 1، عبد الرحمن بن ابی بکر 2 اور عبداللہ بن عباس 3 اور حسین بن علی انہ چواں دی میں بیعت لینا چاہنا، اے میرے ہتھاں دے اتے بیعت کرن۔ حاکم مدینہ نو جدو یزید دا خط آیا تے انہیں ولید نو امام حسین دی طرف ٹوریا، ولید چونکہ محب اہل بیت سی، ولید نو پتا سی کہ میں حسین نو نانے دے کندیاں تے چڑھ کے کھیڑ دیاں ویکھیا ہویا ہے، اور میں حسین ابن علی نو جاننا کہ کون حسین ہے۔ نبی کریم علیہ السلام نے فضائل دی دنیا دی اندر ذکر کر دیا ہویا، آپ نے فرمایا ننے ننے پیراں والے حسین میرے پیراں تے آ جا، ننے ننے قدمہ والے حسین میرے پیراں تے آ جا، لا اقسم بهذا البلد ويلتحل بهذا البلد
فرمایا ننے قدمہ والے حسین میرے پیراں تے آ جا، کیونکہ کائنات دے اندر کوئی ایسے پیر نہیں جنہاں دا ذکر اللہ نے قرآن وچ کیتا ہوئے۔ فرمایا اے محمد دے قدم نے جدی چال دی قسم میں پیا کھالاواں، ننے ننے پیراں والے حسین میری پنڈلی تے آ جا، میرے زانو تے آ جا، ننے ننے پیراں والے حسین میرے شکم تے آ جا، ننے ننے پیراں والے حسین میرے سینے تے آ جا۔ ادا مطلب ایسی میں تے معراج لا مکان دیاں حدانو کراس کر کے میں معراج کیتے، حسین تو میرے سینے تے چڑھ کے معراج کر لے، حسین تو میرے سینے تے چڑھ کے معراج کر لے۔ ہن نبی کریم لیٹے ہوئے نے، حسین نانے دے قدم چھاتی دے اتے سوارے، حضور نے گردن اتا چکی، حسین نو فرمایا تو گردن نیویں کر۔ مسلمانوں غور کرو، حسین دی زبان تے رسول دی زبان، نبوت دی زبان، امامت دی زبان تے وے رکھ کے فرمایا بیٹا اج میری زبان چوس لے جدو حق و باطل دی گل آئی، کیونکہ میری زبان وچ جھوٹ کوئی نہیں، کذب کوئی نہیں، دھوکا کوئی نہیں، فراڈ کوئی نہیں، معاذ اللہ اس زبان وچ کسے قسم دا رولا کوئی نہیں۔ فرمایا اے زبان ادو کھل دیئے جدو خدا دا حکم ہوندا میں تیری تربیت کر چلیا، پترا جدو نازک وقت آیا نہ تیرے پیر ڈولن گے نہ تیری زبان ڈولے گی۔ یزید جدو برسر اقتدار آیا، اقتدار دی حوث بڑی عجیب جئی ہوندی ہے، انہوں پتا سی میں حسین نو نوا لواں گا، لیکن امام علی مقام جدو حاکم مدینہ نو خط آیا، انہیں ولید نو آکھیا حسین نو مل، محب اہل بیت سی بڑی ادب دے نال عرض کیتی حضور حکم کرو تے میں آ جانا، اگر تھوڑی مرضی ہوئے تے میرے غریب خانے تے آ جانا۔ امام نے فرمایا میں عشاء دی نماز پڑھ کے، بولو بولو بولو، امام زمانہ نے ارشاد فرمایا میں عشاء دی نماز پڑھ کے پھر تیرے واللاواں گا۔ حسین نمازی بھی ہے، حسین قاری بھی ہے، حسین کس طرح دا قاری ہے، کس طرح دا نمازی ہے۔ امام علی مقام فرماندے نے میں عشاء دی نماز پڑھ کے جا کے ولید دے دروازے نو دستک دیتی، جدو دستک دیتی انہیں دروازہ کھولیا، امام حسین بیٹھ گئے، ولید ہاتھ بن کے کھڑا ہو گیا، حسین نے فرمایا بہ جا، عرض کیتی حضور اج میں اپنے بختہ پہ ناز کرنا، اج میرے کر حسین نہیں آیا محمد دا جلوہ آ گیا، آج میرے کر حسین نہیں آیا، افضل ہے کونین میں گھرانہ حسین کا، لفظ حسین تسی آکھو، افضل ہے کونین میں گھرانہ، جنہاں نے قدر کی تھی انہاں کو لو پوچھ لیے، افضل ہے کونین میں گھرانہ حسین کا، سلطان انبیاء ہے نانا حسین کا، سلطان انبیاء ہے۔ ولید نہ پڑے ادب نال امام حسین نو بٹھایا، امام حسین بیٹھ گئے، جنہ چکر حسین ابن علی بیٹھا رہا انہ چکرے بھی ہاتھ بن کے کھلوتا رہا۔ آپ نے فرمایا مینوں کیوں بلایا ہی؟ انہیں اگے خط رکھ دیتا، حضور خط پڑھ لو،
کیونکہ منہ چھوٹا تے گل وڈیری. میرے پیرے باہو نے دا نقشہ بیان فرمایا. آپ فرماندے نے جیم جمال اترے دم پوکھا تے ہور نہیں کچھ منگا ہوں. دے دے دان مینو کلمے والا تے لوڑ نہیں کچھ ونگا ہوں. منہ چھوٹا تے گل وڈیری. منہ چھوٹا تے گل وڈیری. منہ چھوٹا تے گل وڈیری. تے میں عرض کریندہ سنگا ہوں دے دے دان مینو عشق والا کامل باہو تے میں تن مل اپنا رنگا ہوں. انہیں بڑے ادب نال عرض کیتی حضور منہ چوکی گل کراں اچھی بولو منہ چوکیڑی گل کراں اس لائق نہیں آ. پتہ لگا عشق جڑا بے ادب نہیں ہوندا محبت بے ادب نہیں ہوندی. انہوں پتہ سی میں خاندان نبوت نو جاننا وا حسین دی عظمت بھی جاننا وا اور دے نانے دے مقام نو بھی جاننا وا دے ابے تے ماں نو بھی جاننا وا. عرض کیتی حضور رکا پڑھ لو. علی دے لال نے جد رکا پڑھیا تے نانے دی حدیث یاد آ گئی. ہن میرے قتل ہون دا وقت آ گیا ہے ربا سلامت رکھی. آپ فرماتے نے ان نانے دی حدیث کامل ہون دا وقت آ گیا ہے. شہزادہ علی بطول دلال گرج کے کہنے لگا گل سن لے تو تے بڑا ادب والا ہے. انہوں آکھی وطن چھڑنا پیا چھڑ دیاں گا ملک چھڑنا پیا چھڑ دیاں گا بہن پرا چھڑنے پہ چھڑ دیاں گا نانے دا روزہ بھی چھڑ دیاں گا اللہ دا گھر بھی چھڑ دیاں گا ہر ایک شے چھڑ دیاں گا بلکہ نانے دے دین دی کنڈ نہیں لگن دیاں گا. جائے انہوں کہہ دے جو تیرے کل ہندہ کر لے. حسین دے لفظ سنو فرمایا جنہ ہتھانو میرا نانا بوسے دین دے رہے ہے میں فاسق فاجر زانی نلائق دے ہتھاں وچ اگر میں ہتھ دے دیتے میرے نانے دے دین دا مقصد فوت ہو جائے گا. میں فاطمہ ماں دے دودھ دی تاثیر نو لاج نہیں لگن دینی. جائے انہوں کہے لکم دینکم ولی دین تیرا راہ ہو رے میرا راہ ہو رے. جائے انہوں کہہ دے مینو حسین کہندے نے اچھی بولو اچھی مینو حسین کہندے نے. حسین نکلے حسین وچوں حسین کہندے نے سونے نو. صحابہ فرماندے نے کون حسین اچھی کہو سبحان اللہ ڈٹ کے بولیا کرو کون حسین. امام علی مقام نے فرمایا جا انہوں کہہ دے نہ میں چھکنا جاننا نہ میں وکنا جاننا نہ میں پھرنا جاننا نانا ہووے جڑا نبیاں دا سلطان اما ہووے جڑی جنتی بیبیاں دی سلطان ابا ہووے جڑا جنتیاں ٹکٹاں تقسیم کرے گا میں تے میرا ویر اسی دوویں جنتی نوجواناں دے سرداراں. فرمایا اگر میں چھک گیا قیامت تک پتہ لگے گا محمد دا خون فاسق تے فاجر دے اگے چھک گیا. آپ نے فرمایا
ہر ایک چیز میں قربان کر دیواں گا، لیکن جنہاں ہتھاں نو محمد نے بوسا دیتا ہے کسے بے ایمان دے ہتھاں وچ ہاتھ نہیں دیواں گا۔ اگر کوئی نکمہ اے کہے حسین تخت دی خاطر لڑیا ہے، اگر کوئی نکمہ اے کہے حسین اقتدار دی خاطر لڑیا ہے، میں سادے جے لفظاں وچ عرض کر دینا، حسین نو تاریخ دے آئینے وچ نہ ویکھو، حسین نو ویکھنا تے محمد دے لباں وچوں ویکھو، حسین نو ویکھنا تے علی دے لباں وچوں ویکھو، نہ روایت ویکھو، نہ درایت ویکھو، نہ تاریخ ویکھو، حسین نو ویکھنا تے قرآن دی ایت وچ ویکھو۔ حسین نو اگر ویکھنا ہے تے قرآن دی ایت وچ ویکھو۔ اے اللہ کریم اس گھر دی عظمت کی میں بیان پیا کردہ ہے۔ آج میں عرض کرنا چاہنا، امام علی مقام نے اپنی با وفا پہن نو جڑے ویلے اندر سید جا کے وڑ گیا، پہن نے دروازہ کھڑکایا، وے ویرا کی گلے اندر وڑ گیا ہے۔ زینب نے آکھیا ویرا سچی سچی گل داس کی گلے، میں تیری طبیعت افسردگی ویکھ رہیاں، غم دے نشان ویکھ رہیاں۔ امام نے فرمایا پہن کوئی گل نہیں۔ پھر زینب بڑے ادب نہ کہندی ہے ویرا بلیکھے وچ نہ روی، تینو ویکھ کے نانا یاد آوندا، مینوں ویکھ کے فاطمہ یاد، مینوں ویکھ کے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا مینوں ویکھ کے نظر۔ زینب دا ایدو کیڑا مقام ہے جڑی ثانی زہرا ہے، حسین دا ایدو کیڑا مقام ہے۔ صحابہ کہتے ہیں جدو کملی والے دا وصال ہون لگا، اسا ہاتھ بن کے عرض کیتی سونیا تیری ٹور، تیری چال، تیرا قال، تیرا حال، تیرا قول، تیرا فعل، تیری کردار، تیرے رفتار، تیرا چلنا، تیرا پھرنا، تیرا بینا، تیرا اٹھنا، تیرا جمال ویکھنا ہوئے اسی کیڑے بوئے تے جائیے۔ فرمایا سر تو لے کے سینے تک میرے حسن نو ویکھ لینا، سینے تو لے کے پیرا تک حسین نو ویکھ لینا، جدو دعا نو کٹھیاں کرو گے تو انو محمد دی صورت نظر اللہ اکبر۔ بہن نے پوچھا ویرا خیری، آفجی شاعر نے دا نقشہ بیان کیتا، اے سودا سی دعائیں عاشقاں دا، پے دین دی قیمت سہ گئی، اے سودا سی دعائیں عاشقاں دا، پے دین دی قیمت سہ گئی، اد قیمت ویر ادا کیتی، اد قیمت ویر ادا کیتی، اد بہن نو پرنی پہ گئی۔ بڑے آرام نہ بہن پوچھ دیے وے ویرا میرے ماں دے جائے، اگر تینو اللہ نے فراست مومنہ نہ دیتی ہے، میں بھی زارا دیتی ہاں، اسے ماں دا تو دودھ پیتا ہے، اسے ماں دا میں دودھ پیتا ہے، اوہی تیرا باپ ہے، اوہی میرا باپ ہے، جڑا تیرا نانا ہے اوہی میرا نانا ہے۔ سچی سچی گل دس کیوں ازردہ ہے، کیوں پریشان ہے؟ امام نے فرمایا پہنے یزید دا خاتا ہے، وہ منو چکانا چاندہ ہے۔ علی دی تھی بڑی للکر کے بولی، کہہ دیئے حسین میں تیری کنڈ تے ہاتھ رکھنیا، جگ اجڑ جائے دنیا تے کچھ رہے نہ رہے، اس ظالم دے ہتھاں وچ ہاتھ نہیں دینا، تگڑا ہو جا، میں تیرے نال انج دی وفا کرانگی۔ اون والیاں پینا رو کے آکھن گیا زینب ورگی ہمشیر کوئی نہیں، حسین ورگا ویر کوئی۔
امام علی مقام ساری رات اللہ دی عبادت کر دے رہے اللہ اکبر بہن نو آکھیا ذرا سامان بنو کیڑا مدینہ چھٹی آیا عاشقو جڑے مدینے میں عاشق اج بھی جاندہ تے کہندہ ٹھنڈ پہ گئی اج بھی مدینے دیاں گلیاں پھرے تے کہندہ ٹھنڈ پہ گئی ہے امام علی مقام نے فرمایا پین سامان بن لیا جے ہاں بے ویرا سامان بن لیا ہے فرمایا چل پھر رات دا سناٹا چھایا ہوئے دو میں پین پرا نانے دی قبر تے چلیے مسلمانوں کیسا سمایا ہوئے گا آج بھی اگر کوئی مومن ایماندار اپنے آقا دی بارگاہ وے چادر ہوندہ ہے تکے نالی چیخان نکل جاندیاں لیں جڑا کندے تے کھیڑی آئے ہوئے جڑا سجدے وچ پشت تے بیٹھا ہوئے جڑا زلفاں دا گھوڑا بنا کے نانے نال ناد کردہ ہوئے اج جڑے ویلے نانے دے روزے تے پہنچیا کیڑا نقشہ پیش کرا ہاتھ جوڑ کے حسین نے ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سن ہاتھ جوڑ کے حسین نے عرض کی تھی تیرا پیارا حسین جی شان چلیا جڑا مورے نبوت تے کھیڑ دا سی آج نیزے تے چڑھ کے قرآن سنان چلیا نانا جی آج اٹھو میرے غریب نال پیار کرو میں آج تواڈی بارگاہ وچ حاضر ہویا واں مسلمانوں جڑے ویلے سید نانے دی قبر تے کھلوتا پھر خیال آ گیا ہن میں ماں دی قبر تے بھی جاواں امام حسین جڑے ویلے ماں دی قبر تے گئے نانے والوں ہو کے حسین فرماندے نے میری آنکھ لگی مینوں نانے دی زیارت نصیب ہوئی نانے نے میرا حلق چمیا تے نالے دعا کیتی اللہم آت الحسین صبرا و اجرا یا اللہ میرے حسین نو صبر بھی عطا کری میرے حسین نو اجر بھی عطا کری مسلمانوں آج بھی کوئی عاشق آقا دی قبر تے جائے واہ حسین تو نانے دی قبر تے کیویں کھلوتا ہوئے گا پھر آ میں تینوں نقشہ پیش کراں سیدہ کلو مدینہ چھٹن لگا ہے تے ماں دی قبر تے جا کے امام حسین عرض کر دینے اماں فاطمہ میں تیرا پردیسی حسین آیا ہوں اماں فاطمہ میں تیرا پردیسی حسین آیا ہاں جنوں روندیاں نہیں سویکھ سکدی اماں اٹھ کے جاندی واری پیار دے لے میں تیرا پردیسی حسین آیا ہاں مسلمانوں اور کرو اللہ اکبر چنب مار کے بی بی زینب رون کرلان لگی اٹھ اماں مینوں اج مل لے تیری تی مدینیوں جان لگی اماں ذرا آج میں نو اٹھ کے ملتے سہی میں تیری تیاں میں مدینیوں جان لگیاں اماں تیرے دودھ دی لاج رکھن چلیاں اماں جاندی واری میں نو پیار کر لے چھمب مار کے ماں دی قبر اتے چھمب مار کے ماں دی قبر اتے چھمب مار کے ماں دی قبر اتے زینب رون تے کللان لگی چھمب
مار کے ماں دی خبر اتے چنب مار کے ماں دی خبر اتے زینب پھر وہی رون کرلان لگی اماں اٹھ کے کر ودیا مینو تیری تھی مدینیوں جا اماں مینو اٹھ کے ودیا کر اماں میرے نال پیار کر میں زینب آئی اماں میں زینب آئی ادھروں سکینہ پھڑ کے روزے والی چالی کر دی عرض سکینہ نانا جی اج چھٹ چلیا جے تیرا شہر مدینہ مسلمانوں 6 سال دی بچی نانے دی قبر تے چمڑ کے کہندی اے پھڑ کے روزے والی جالی کر دی عرض سکینہ نانا جی اٹھو مل لو سانو اج چھٹ چلیا جے شہر مدینہ مسلمانوں میں کیڑا نقشہ پیش کراں ماں دی بارگاہ وچ حسین گئے قبر چ ہووے یا بار ہووے اج بھی ماں رات تک دیئے قبر چ ہووے یا بار ہووے اج بھی ماں رات تک دیئے آ جاؤ میرے پترا آ جاؤ میرے پترا میں کھلیاں رکھیاں باہوانے جدو حسین اپنی ماں دے پیراں وچ کھلوتے ہوئے نے عاشقوں میں کیڑا نقشہ پیش کراں محرم دا اج پہلا جمعہ ماں دے پیراں وچ حسین کھلو کے میرا عشق کہندا ہے سید نے ہاتھ بدے ہونگے تے پینویں نال کھلوتی ہوئے گی تے نالے سید آندہ ہوئے گا اج بولیا چالیا معاف کرنا اماں جی اج بولیا چالیا معاف کرنا میرا آخری بار سلام اماں سید فرمانے لے میں رات ماں تے نانے دی قبر تے بیٹھا رہا اخیر آواز آئی جا پترا کوئی فکر نہ کر میں تیرا کربلا آپ ویکھاں گی جا بے پترا میرے دودھ دی لاج رکھ کے آویں حسین فرمانے لے جڑے ویلے سرگی دا ٹائم ہویا کبوتر بولے تے میں کبوترانو کہنا تسی بڑے چنگے ہو جڑی میرے نانے دے روزے دا طواف کرو گے میں تے اج مدینہ چھڑ کے جا رہا چنب مار کے ماں دی قبر اتے چنب مار کے ماں دی قبر اتے چنب مار کے ماں دی قبر اتے زینب اے عرض سنان لگی اماں اٹھ کے دے ہن پیار ملوں تیری تی مدینیوں جان لگی اماں میں اٹھ کے پیار دے مسلمانوں غور کرو جندرے مار کھیونا کلیانو جتھے جبریل آندا رہا جتھے جبریل آ کے ڈیوٹی دیندہ رہا اج زینب ہونا بویانو جندرے مار کے زینب ہونا بویانو وچ میدان کربلا دے جان لگی اماں اج میں ہونا کلیانو جندرے مار کے چلیا جڑے ویلے سامان بچ گیا مسلمانوں حسین دی بیٹی نیڑے ہو کے کہندی ہے ابا خدا واسطے مینوں وی نال لے جا میں نہ کھان نو منگاں گی نہ میں پین نو منگاں گی مر جان جنا دے ماپے بڑے ادب نال عرض کیتی ابا ماں پیو ٹر جائے
ਧੀਆਂ ਵੀਰਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਟੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਅੱਬਾ ਮੈਂ ਕਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਾਵਾਂਗੀ, ਅੱਬਾ ਮੈਨੂੰ ਦੱਸ ਤੇ ਸਹੀ, ਨਾ ਮੇਰਾ ਅੱਬਾ ਰਿਹਾ, ਨਾ ਮੇਰੀ ਅੰਮਾ ਰਹੀ, ਨਾ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਰਹੀ, ਸ਼ਾਲਾ ਮੁਸਾਫਰ ਕੋਈ ਨਾ ਥੀ ਵੇ, ਕੱਖ ਜਿਨਾ ਤੋਂ ਭਾਰੇ। ਆਖਰੀ ਵਾਰੀ ਭੈਣ ਕਹਿੰਦੀ ਏ ਅੱਬਾ ਜੀ ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਅਸਗਰ ਵੀਰ ਦੇ ਦਿਓ। ਉਹਨਾਂ ਭੈਣਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵੀਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਪਰਦੇਸਣਾ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵੀਰ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੱਬਾ ਜੀ ਆਖਰੀ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਜ਼ਰਾ ਅਸਗਰ ਦਿਓ। ਅਸਗਰ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਵੀਰਾ ਭੁੱਲ ਨਾ ਜਾਵੀ, ਵੇ ਵੀਰਾ ਕਿਧਰੇ ਪਰਦੇਸਣ ਨੂੰ ਭੁੱਲ ਨਾ ਜਾਵੀ। ਵੇਖੋ ਹੁਣ ਸੈयद ਮਦੀਨਾ ਛੱਡਣ ਲੱਗਾ। सैयद अपने नाने दा शहर छड्डन लगा। धी ने अर्ज की अब्बा मैनू दस तो सही मैनू किदे कोल छड्ड चले। फरमाया धीए तेरे लिए नाने दा रोजा ही बड़ा है, बेटी तू इत्थे ठहर। अल्लाह अकबर। अकबर ने भैन दे सिर ते हथ रखिया, हथ रख के कहंदा भैणे फिक्र ना करी, मैं तेनू जल्दी लैण आवांगा। जदों सैयद टुर गए, सुगरा दरवाजे ते आके कहंदी है ना अकबर आया ते ना कासम आया, ना अकबर आया ते ना कासम आया, ते ना आई भैन सकीना। नाना जी मैनू सुंजड़ा दिसदा तेरा सारा शहर मदीना। सैयद ने जदों भैन ने दरवाजे बंद किते, अपने काफिले नू लिया। जलील अल कदर सहाबा ने कहा हुसैन जाना ते तू कलिया जाओ, इन्हां नू ना खड़। तुहानू एक पते दी गल दसा, जदों मुस्लिम शहीद होया आफत जी जिस दिन मुस्लिम ने जामे शहादत नोश की है, उसे दिन ही सैयद मदीना छड़िया। आप फरमाते ने मैं मदीना छड़ के मक्के आ गया। मक्का पाक विच रौनकां लग गईयां। इमाम हुसैन ने जांदी वारी मस्जिद नबवी विच खुतबा दिता। वो खुतबा कितना दर्दनाक सी, खुतबा कितना हुसीन सी। इमाम आले मुकाम ने फरमाया मेरे नाने दे उम्मतियो, मैं सहाबा फरमाते ने कसम रब्बे जुल जलाल दी, नबी दे पर्दा कर जान तो बाद जदों हुसैन ने खुतबा दिता तो असा उस दिन ही मस्जिद नबवी भरी वेखी। खचाखच मुसलमान इमाम आली मुकाम दे कोल आगे पता नहीं अज हुसैन दे लबा चो ये ओ लब ने जिन्हां लबां नूं मुहम्मद चुमदा रहा। हुसैन ने फरमाया मदीने वाले हो मेरी शहादत दा वक्त करीब आ गया है। अर्ज की लाजपाल जो करना जे कर लवो, पर ए बच्चे नाल खड़ो। फरमाया जो मैं जानना तुसी नहीं जानदे। सरकार तियां पर्देदारां नाल ना खड़ो। आपने फरमाया जो कुछ मैं जानना तुसी नहीं जानदे। अगर एक बच्चा भी यजीद नू मेरा छुक गया, मेरी शहादत का मकसद फौत हो जाएगा। मैं नहीं चाहता कि मेरे खानदान दे विचों। राविया ने वक्त ने लिखिया आप मदीना छोड़ के जदों इंज मदीने की जमीन चो बाहर होए ना, फिर नाने दे रोजे वाल इंज नजर चुकी। केड़ा रंग मैं पेश करा। इंज करके इमाम हुसैन ने इंज नजर चुकी। मेरा इश्क कहंदा जरूर आख्या होवेगा ऐ सब्ज़ गुंबद वाले मंजूर
سبز گنبد والے منظور دعا کرنا، اے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا، جب وقت آپ فرماندے نے میں مکہ پاک وچ آ گیا، جلیل القدر صحابہ نے مشورہ دیتا، کوفی توکھا بعد نے دغا بعد نے حسین تسی نہ جاؤ۔ ایک روایت انجوی ہوندا حسین فرمایا تسی کہندے ہو نہ جاؤ، نانا کہندا جاؤ، میں ہن تہاڈی گل مننا کہ نانے دی مننا؟ ہاں میرا نانا نہیں باطن وچ جاندا، تہاڈی مننا کہ میں نانے دی مننا؟ نانا آپ نے فرمایا میں رکاں گا نہیں۔ جلیل القدر صحابہ نے آکھیا میں رکاں گا نہیں۔ آپ فرماتے نے جدوں میں مقام صفا تے مکہ چوں نکل کے پہنچیا تے مینوں پھر ذوق شہر ملیا جڑا کوفے وچوں آ رہا سی۔ حسین فرماتے نے میں پوچھیا سنا کی حال ہے؟ انہیں آکھیا مسلم بھی شہید ہو گئے۔ مسلمانوں انہیں آکھیا حضور مسلم بھی شہید ہو گیا ہے، او دے بچے محمد تے ابراہیم او بھی شہید ہو گئے نے۔ امام نے لمحہ جا سا لیا تے خیمے وچ 9 سال دی بچی حضرت مسلم دی نالے سید نے جا کے چولی وچ رکھ لیا، کدی اکھاں دا بوسا، کدی متھے دا بوسا، کدی گلاں دا بوسا۔ بچی لب ہلا کے کہندی ہے چاچا تو تے اج انج پیار کرنا جویں میں یتیم ہو گئی، چاچا اج تو تے انج پیار پیا کرنے جویں میں یتیم ہو گیا۔ سید نہیں بولیا۔ پھر بچی حسین نال چمڑ کے کہندی ہے چاچا سچی گل دس کدھر میں یتیم تے نہیں ہو گئی؟ حسین فرمایا تیے اج تو بعد تیرا ابا حسین میں ہو، اج میں حسین، اج تو بعد تیرا بابلا ویرا نو ویکھ لئی تے اصغر نو ویکھ لوی، اونو محمد نو ویکھ لوی، بیٹی تیرا باپ شہید ہو گیا ہے۔ بچی لب ہلا کے کہندی ہے بابلا پردیسنا تیاں نال انج نہیں کریدا۔ سلمانو امام علی مقام علیہ السلام آپ فرماتے نے میں مقام شباتوں پھر مقام سالبہ تے پہنچیا، میں قادسیہ دے علاقے چ پہنچیا وہاں تے اگے مینوں ہر آ کے ملیا، ہر آ کے مینوں کہن لگا حسین چنگی گل ہے تو واپس چلا جا۔ امام حسین نے فرمایا میں تے واپس بولو۔ قبیلہ ادی دے لوگاں نے عرض کیتی کہ اسی 12,000 آدمی تو ان دینے ہیں، تواڈے قبیلے دی راکھی کرے گا، تواڈے خاندان دا تحفظ کرے گا۔ آپ نے فرمایا مینوں کسے شے دی ضرورت، کسے شے دی ضرورت؟ دیکھو امام حسین کوئی اقتدار دے پکھے سن، کوئی حکومت دے پکھے سن، ایدو وڈی شان کی ہے کہ جڑا ہے ہی جمدہ ہی محمد دا دوتر ہے۔ ایدو وڈی کیڑی شان ہے کہ امام حسین علی مقام علیہ السلام جمدیا ہوئے ہیں مصطفیٰ دے دوترے نے۔ حضرات محترم
پھر کیسے کیسے شان ہے امام حسین دی کہ تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی آਉਂਦਾ سی ਉਹਨਾਂ ਆਫਤ ਜੀ ਜੇਬਾਂ ਭਰ ਕੇ ਲਿਆਉਣੀਆਂ ਉਹਨੇ ਤੇ ਜਦੋਂ ਹਸਨ ਹੁਸੈਨ ਨੇ ਖੇਡਦੇ ਹੋਣਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਕੇ ਆਖਣਾ ਚੀਜ਼ ਲੈ ਲਓ ਉਹ ਕੌਣ ਸੀ ਹਜ਼ਰਤ ਦਾਇਆ ਕਲਬੀ ਹਾਂ ਦਾਇਆ ਕਲਬੀ ਜਿਨੇ ਜ਼ਿੰਦਾ ਦਰਗੋਰ ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਕੀਤਾ ਫਿਰ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਿਆ ਦਾਇਆ ਕਲਬੀ ਦੀ ਸ਼ਕਲ ਵਿੱਚ ਕਦੀ ਕਦੀ ਜਬਰੀਲ ਆਉਂਦਾ ਸੀ اس دن جبریل حضور کو لایا تو دائیا قلبی دی شکل ہے تو حسن حسین آئے نا دوڑ کے تو دیاں جیباں ٹون لگ پہ جیباں جدو ٹوئیاں نا تو حضور نے دوروں فرمایا ہوں مقصد ایسی ہے دائیا قلبی نہیں ہے جبریل جے تو سی دائیا قلبی دی شکل اندر تو سی دی جیباں ٹون لگ پہ ہو یہ جبریل ہی جبریل نہ حسین تے حسن دے پچھوں ہاتھ بن کے کہندا یا رسول اللہ کی ہو گیا کوئی گل نہیں لاڈ کرن دیو شہزادیاں نو لاڈ کرن دیو جدوں ماں تھکدی تھی چولہا بھی تے میں ہی چلانا ہوندا تھا نا اج کیڑی گل ہے جدوں ماں تھک جاندی سی تے چولہا بھی تے چلان میں ہی ہوندا سا نا تے کوئی گل نہیں تسی اینا ہی دس دیو جیباں چ لب دے کی نے اے جیباں وچوں لب دے کی نے میری سرکار نے فرمایا دائیا قلبی آوندا ہے او چیزاں لے آوندا ہے اج حسن حسین نو پلیکھا پہ گیا ہے او ہوئیے تے ہے تو جبریل ہے عرض کیتی آقا دائیا قلبی تے کسے دکان تو لے آوندا ہوئے گا میں حسن حسین دی نوکری دینا جبریل نے اب جی سجاد خرم شہزاد سلطانی صاحب سجاد ہیں جی کیتا جنت دے پھل تھلے کھبا ہاتھ کیتا جنت دے پھل تھلے عرض کیتی سونیا اگر دائیا قلبی چیزاں دے سکدا تے میں بھی محمد دا نوکر ہاں میں بھی اولاد نو چیزاں دے سکنا شان نہیں ہے شان سید فرماتے لیں جڑے ویلے بچی رون لگ پئی ہور ملیا ہور نے رستہ روکیا کہنے لگا شہزادیا آیا تے کسے ہور ارادے نال سان لیکن جدو انج اکھ اٹھی تے حسین پتہ کی فرمایا ہور جی حضور زور دی نماز دا ٹائم ہو گیا ہے ساڑھے نال پڑھنی ہے کہ کلیاں پڑھنی ہے واہ سیدہ نہ تیری نماز قضا ہوئی ہے نہ تیری عبادت قضا ہوئی ہے نہ تیری تلاوت قضا ہوئی ہے واہ حسین تیری عظمتوں سارے کہو واہ حسین ڈٹ کے کہو واہ حسین اسی ہائے حسین نہیں کہندے اسی واہ حسین کہنے ہاں واہ حسین اللہ اکبر آپ نے فرمایا ہور کہندہ پرا ہو کے نا اندروں آواز آئی ہونتے انجے ہی ہے نا تے جے تو امام دے پچھے نماز پڑھی تے پھر تے تینوں مقتدی ہون دا حق ادا کرنا پینا جے تو اج حسین دے پچھے نماز پڑھی تے پھر تے تینوں مقتدی ہون دا حق ادا کرنا پینا عشق کہن لگا وہ بھی ناز کر دے سن جنہیں رسول دے پچھے نماز پڑھی ہے وجود حسین دا جلوہ رسول دا پڑھ لے پڑھ لے نماز ہور نے نماز پڑھی ہور کہندہ نماز میں پڑھ لئی امام دے پچھے اللہ امام علی مقام فرماتے نے منزل بمنزل سفر کردہ کردہ کدی جناب سالبہ مقام کدی صفا مقام کدی قادسیہ دا علاقہ حسین فرماتے نے ایک رات ساڑھے قافلے دی ایسی بھی آئی ساری رات ٹر دے رہے جتھوں چلے اوتھے ہی کھلوتے ہوئے حسین سواری تے سوار نے آپ نے فرمایا منو دسو ہے کیڑی زمین ہے
آواز آئی اینو کربلا کہندے نے کسے دسن والے دسیا ارض نینوا کہندے نے آپ نے فرمایا ذرا کھول کے دس ارض نینوا کیڑی ہے اینو کربلا کہندے نے امام نے فرمایا پین ڈیرے تھلے لا دیو ساڈی قتل دی جگہ آ گئی ہے ساڈے پیاسے ہون والی جگہ آ گئی ہے اے زمین کربلا تیرے آئے نصیبانو سلام لفظ سلام تو سب پڑھنا ساریاں مل کے اے زمین کربلا تیرے آئے نصیبانو سلام اچھی تیرے نصیبانو سلام تیرے اتے ستے ہوئے شبنا شہیدہ تیرے اتے آئے ستے ہوئے شبنا جس دے وچ زینب نے لاشاں تے واجہ ماریا جس دے وچ زینب نے لاشاں تے واجہ ماریا اس اتھرو ڈول دی شام غریبانو سلام امام پاک نے سفر طے فرما کے 2 محرم الحرام 3 ذوالحج نو مکیوں چلے تے 2 محرم نو سید سفر مہینے دا طے کر کے تے پھر کربلا دی زمین تے پہنچیا یقین جانو میرا وجدان کہندا ہے کہ کربلا دی زمین نے کیا ہوئے گا ابراہیم قدم رکھے تے جائے مسلح بندا ہے تیرا نانا قدم رکھے عرش مولا بندا ہے حسین پیر رکھ پھر کربلا مولا بنا دینا ہے حسین قدم رکھ کربلا مولا بنا دینا انشاءاللہ العزیز پھر تذکرہ کریں گے اللہ میری تو تہاڈی حاضری نو قبول فرمائے وما علیہ الا البلاغ المبین